میں جنہ باتاں دا ذکر پیا کرنا نبی پاک علیہ السلام نے فرمایا میرے آقا فرماتے نے یحشر الناس یوم القیامت عراۃ حفاۃ غرلا فرمایا قیامت والے دن لوگ اپنی قبراں دے وچوں اٹھائے جان گے ننگی حالت دے اندر سر تو بھی ننگے پیراں تو بھی ننگے ہر بدن تو بھی ننگے ہونگے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نے جدو ایک گل سنی نا تے سیدہ عائشہ گھبرا گئیاں پریشان ہو گئیاں اور پریشان ہو کے عرض کر دیا نے محبوب ساری برہنہ ہونگے ساری ننگے ہونگے مرد بھی تے عورتاں بھی نبی پاک فرماندے نے جی جی عائشہ ساری برہنہ ہونگے مرد بھی تے عورتاں بھی اللہ اکبر اللہ تے معاشردہ کر دیا نے محبوب جدو ساری برہنہ ہونگے پھر بندے بندیاں بن نہیں دیکھن گے عورتاں بن نہیں دیکھن گیاں تے نبی پاک فرماندے نے عائشہ سلم در کرنے وے اس دن خالق کائنات دا ڈر اتنا زیادہ ہوئے گا کسے ول ویکھنا تے دور دی گالے بندہ اپنے آپ ول ویکھن لگیاں بھی ڈرے گا ہر بندے دیاں نظراں اٹھا لگیاں ہونگیاں مہطعین مقنعی رؤوسہم لا یرتد الیہم طرفہم وافئدتہم ہوا اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ حضرات ذی وقار پتہ لگا بروز قیامت ساریاں برہنہ ہونا ہے تے لباس جڑائے بندے دی زینت لباس بندے دی طبیعت نہ بندہ اپنے آپ برہنہ کرنا پسند نہیں کردا بندہ اپنے بدن تو کپڑیاں نو لانا لوکاں دے سامنے چنگا نہیں سمجھدا اے تواڈے سامنے جڑا باہر مین روڈ چلدا پیا ہے نا اس روڈ تے اللہ نہ کرے کوئی ایکسیڈنٹ ہو جائے تے جناب موٹر سائیکل تے بیٹھی جنانی مگر ایک خاتون ایک بندہ ہے او دے وچ کار دی ٹکر لگ گئی تے جناب ایکسیڈنٹ ہو گیا ہے تے جناب عورت بھی گر گئی ہے زمین تے تے بندہ بھی گر گیا ہے تے جتھے عورت دے جسم تے چوٹاں لگیاں نے اوتھے جناب روڑ دیاں رگڑاں دی وجہ تو عورت دے کچھ کپڑے بھی پھٹ گئے نے نا ہن لوگ جدوں اکٹھے ہون گے نا سب تو پہلے بندے آ کے نہیں کہن گے 112 والے نو بلاؤ کسی ڈاکٹر نو بلاؤ ریسکیو والے نو بلاؤ نا بلکہ حیران والا بندہ سب تو پہلے اس خاتون دے پھٹے کپڑیاں تے کوئی کپڑا ڈالے گا وہی اپنی چادر اتار کو تھے ڈال دے گا وہی اپنی جیکٹ اتار کو تھے ڈال دے گا وہی اپنی واسکٹ اتار کو تھے ڈال دے گا حالانکہ دے بدن چو خون بھی تے نکڑدا پیا ہے لیکن ہر بندہ پہلے دے خون دے روکن دا انتظام نہیں کرے گا سب تو پہلا دے جناب کپڑے پھٹے انہاں نوں درستگی دا انتظام کرے گا پتہ لگا کپڑے بندے لئی ایڈے ضروری نے جسم جو نکلے خون نو روکنا اٹھا ضروری نہیں جڈا جسم تے کپڑا پانا ضروری ہے ہن قیامت والے دن اسی برہنہ ہونا ہے ننگیاں ہونا ہے بڑا دل کرے گا یار کو کپڑا لب جائے میں بدن تے پہن لواں وہی لباس لب جائے میں اپنے بدن تے ڈال لواں تے حضرات دی وقار لباس کیویں ملے گا قیامت والے دن ایک حال قرآن اندر ہے ایک حال حدیث اندر ہے کپڑیاں دا تے لباس دا پہلے قرآن تو سن لو قیامت والے دن لباس کیویں ملنا ہے اللہ فرماتے نے وَلِبَاسُ التَّقْوَى وَلِبَاسُ التَّقْوَى ذَلِكَ خَيْرٌ
فرمایا کائنات دے لوگو قیامت والے دن سب تو چنگا لباس اس بندے دا ہوئے گا جس بندے کو تقوی ہوئے گا۔ تقوی کے دا نام ہے حضرات دی وقار ہر چھوٹے گناہ نو چھڑ دینا، ہر بڑے گناہ نو چھڑ دینا، اے دا نام تقوی ہے۔ ایک عربی شاعر فرما دینے خل الذنوب صغیرہا و کبیرہا ذاک التقیٰ، ہر چھوٹے گناہ نو چھڑ دینا، ہر بڑے گناہ نو چھڑ دینا، اے دا نام تقوی ہے۔ میں اپنے گرے باپ دے نظر پاواں، تو اپنے گرے باپ دے نظر پاؤ، میں بیکھاں میں کنہ کو گناہ گارا، تو بیکھ میں کنہ کو گناہ گارا۔ اسی اپنے وال بیکھتے نہیں، لوگاں دے گناہ و نظرہ پانیاں، برے بندے نو میں لبن ٹریا آتے برا نہ لبیا کوئی، تے جد میں اندر چھاتی پائی تے میتھوں برا نہ کوئی۔ اللہ اکبر، اللہ اپنے من وچ جھاٹی پانا، اپنے گناہاں ول ویکھیا کر، اپنے گناہاں تے غور کریا کر، تیرے کنے کو گناہ نے، تیریاں کنیاں کو غلطیاں نے، تیرے کنے کو قصور نے۔ اللہ اکبر، اللہ برے بندے نو میں لبن ٹریا آتے برا نہ لبیا کوئی، تے جد میں اندر جاتی پائی تے میں تو برا نہ کوئی۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا ذرا حضرات دی وقار غور کرتے جانا۔ اللہ اکبر، اللہ توجہ رکھنا حضرات دی وقار پتہ لگا۔ چھوٹے گناہ نو چھڑنا تے بڑے گناہ نو چھڑنا، ایدہ نام تقوی ہے، ایدہ نام تقوی ہے۔ اللہ اکبر، اللہ تے جس بندے کل تقوی ہوئے گا اس بندے نو کائنات دا رب لباس عطا کرے گا۔ ایک قرآن دی دلیل ہے، اور سنو نبی پاک علیہ السلام دی حدیث دی دلیل ہے۔ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد کملی والے دا نام ہے درود گج کے جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ وہ دل کہندہ صفتی کرائیں اس پیر دی، اور جس دی انگلی یارو چن چیر دی۔ میرا نبی ایڈا سونا با کمال ہے، اور دنیا جیو دی نہیں کو ملی دی مثال ہے۔ وہ جیا سونا کوئی دنیا تے آیا نہیں، نہ دنیا تے آیا نہ کو رب نے بنایا نہیں۔ میلے دی مثال نہیں بشیر تے نذیر دی، جس دی انگلی یارو چن چیر دی۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا ذرا حضرات جی وقار دوسرا بندہ نبی پاک فرماتے نے جڑا بندہ دنیا تے رہ کے اللہ نے دولت بھی دیتی ہے، اللہ نے مال بھی دیتا ہے، اللہ نے شہرت بھی دیتی ہے، اللہ نے عزت بھی دیتی ہے، اللہ پاک نے مقام بھی عطا کیتا ہے، لیکن اس کے باوجود آج دی پسند ہے، اس کے باوجود ان کے ساری پسند ہے۔ غرور نہیں کردا اپنی دولت دا، غرور نہیں کردا اپنی عزت دا، غرور نہیں کردا اپنی کار دا، غرور نہیں کردا اپنی کوٹھی دا، غرور نہیں کردا اپنی پراپرٹی دا، ہے سب کچھ لیکن عاجز بن کے زندگی گزاردا ہے۔ عاجز بندے رب نو بڑے چنگے لگدے نے، غرور تو بچے ہوئے بندے رب نو بڑے پسند نے۔ میرے نبی پاک فرماتے نے من تواضع للہ رفعہ اللہ، فرمایا جڑا بندہ اللہ واسطے نیواں ہو جاندا ہے اللہ نو اونچیاں کر چھڑدا ہے۔ جناب دے سیدنا
حضرت یوسف علیہ السلام نو پراواں چک لیا ابے کو لے کے آ گئے تے لے جا کے جنگل بیابان دے اندر جناب یوسف دا کرتا اتار لیا تے حضرت یوسف نو کھوہ وچ سٹ دے پینے نا حضرت یوسف جدو کھوہ دے وچ گر دے پینے گہرائی وچ جان دے پینے نا اللہ نے آسمان تو وہی فرمایا با اوہینا وَأَوْحَيْنَا إِلَيْهِ لَتُنَبِّئَنَّكُمْ بِأَمْرِكُمْ هَذَا وَهُمْ لَا يَشْعُرُونَ میرے نبی یوسف گھبرائی نہ دل چھوٹا کری نہ اپنے آپ نو غم وچ پائی نہ میں کائنات دا رب وعدہ کرنا وا اے تینو جنہ گہرا سٹ دین گے میں رب تینو نہ اونچا کر چھڈاں گا جنہ نیواں ہو جاؤ گے انہاں رب اونچا کر چھڈے گا اللہ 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 یوسف نو کھوہ وچ پائیاں سٹیا یوسف نو کھوہ وچ پائیاں سٹیا کہن لگے یوسف دا کم مکیا ایک ویلا آیا آئے بن کے فقیر اللہ ہی اللہ کل شیء قدیر اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ نبی پاک نے فرمایا ہے جڑا بندہ نیواں ہو کے رہندا ہے عاجز ہو کے رہندا ہے اپنے آپ نو گرا لیندا اللہ واسطے فرمایا کل قیامت دا دن ہوئے گا لوگ ننگے ہون گے لوگ پرکھنا ہون گے لوگ کپڑیاں تو ترس دے ہون گے لوگ لباس تو ترس دے ہون گے اللہ جدے بندے واسطے جنت دے وچوں جبے مقوائے گا جنت دے وچوں لباس مقوائے گا جنت دے وچوں لے مقوائے گا اللہ فرمائے گا میرے عاجز بندے میرے واسطے نیو جان والے بندے اینا ہلیاں چوں جدے تے ہاتھ رکھ دے گا میں رب تینوں ہلا پہنا چھڈاں گا اللہ اکبر اللہ پتہ لگا قیامت وار دن لباس لبنا ہے آج دین لبنا ہے قیامت وار دن لباس لبنا ہے تقوی نہ لبنا ہے لو جی پہلی مشکل بھی ہو گئی تو دا حل بھی ہو گیا ہن اگلی مشکل اللہ اکبر اللہ میری بات سمجھ آ رہی ہے نا تو ماشاءاللہ اللہ توجہ رکھنا اللہ خواہ اے تاڑی محبت ہے اللہ انہوں قبول فرمائے لیکن اے بھی توجہ نال باپ نو سن لو اور اس بعد پھر کوئی نہیں انشاءاللہ جان لگے آپا ویلے کیڑا ویلے جانا ہے کچھ لے کے ہی جانا ہے توجہ اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ حضرات تیزی وقار غور کر دے جانا نالے میں تو نے گل سناواں نبی پاک علیہ السلام نے کہ غزوے تو واپس آ رہے سن تے مکہ مکرمہ دے کوڑوں دی گزرے تے نبی پاک علیہ السلام دے صحابہ تے پڑاؤ ڈالیا نا تے مکے دے کافران دے بچے چھوٹے چھوٹے آ گئے تے او نا او کہنے حضرت بلال پتہ کی میں اذان دے دینے وہ سانگا لان حضرت بلال دیاں کدی کوئی سانگ لے کدی کوئی سانگ لے تے نبی پاک علیہ السلام نے بیکھ لیا آقا فرماندے نے جاؤ انہاں بچیاں نو میرے کول پھاڑ کے لے کے آؤ انہاں بچیاں نو نبی پاک کو لے آندا گیا نبی پاک علیہ السلام فرماندے نے اور بچیو ذرا مینوں سناؤ تے صحیح میرا بلال کیویں اذان کہندا ہے اوتھے جو کھلو کے سانگا نہ دیو تے میرے سامنے لاؤ تے او بچے نہ اذاناں کہن لگ پے اینے آکھی اونے آکھی انہاں وچ نہ ایک بچے دا نام سی حضرت ابو محذورہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میری چھوٹی جی عمر ہے تے اللہ نے میرے آواز بڑی سونی دیتی تے فرماندے نے میری واری بھی آ گئی نبی پاک فرماندے نے بچیا تو بھی اذان کہہ اللہ اکبر اللہ تے سیدنا حضرت ابو محذورہ رضی اللہ تعالیٰ فرماندے نے میں اذان کہن لگ پیا اللہ اکبر اللہ اکبر
فرماتے نے میں اذان کہہ رہا ہوں آواز میری بڑی پیاری ہے اللہ دے پیغمبر نالے اذان سنی جاندے نے نالے روئی جاندے نے نبی پاک نالے اذان سنی جاندے نے نالے روئی جاندے نے تے نبی پاک دعا کردے نے اللہ ایدی آواز سونی بنائیے انہوں مسلمان بھی بنا دے انہوں امامدار بھی بنا دے حضرت ابو معذورہ فرماتے نے نبی پاک دی دعا دی برکت ادھر اذان مک گئی تے مان میرے سینے وچ آ گیا میں عرض کی تھی محبوب میں کلمہ پڑھنا چاہنا وا مسلمان ہونا چاہنا وا تے حضرت ابو معذورہ نے کلمہ پڑھ لیا مسلمان ہو گیا تے فرماندے نے اللہ دے نبی نے ایک تھیلی وچ دینار پا کے مینوں تحفہ دے دیتا فرمایا آواز سونی ہے تیری لے پھڑ تھیلی وچ دینار تے تحفہ لے لے پتہ لگا کوئی تقریر چنگی کرے اذان چنگی کرے نعت چنگی جناب پوے اونوں تحفہ انعام دینا چاہیدا ہے پر لفافے وچ پا کے دینا چاہیدا ہے اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا حضرات وقار غور کرتے جانا میں جنہ اور دوسری مشکل اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ دوسری مشکل کیڑی ہے حضرات دی وقار قیامت وار دن موسم کوئی نہیں ہونا نہ سردی دا نہ گرمی دا نہ ہوا دا نہ فضا دا نہ پت جڑ دا نہ خزاں دا کیوں کس واسطے لاہور یا بندہ تو سمجھدار ہے زندہ دلانے لاہور ہے جاننا ہے نا موسم دا تعلق پہاڑا نالے موسم دا تعلق بادلہ نالے موسم دا تعلق درختہ نالے موسم دا تعلق دریاواں نالے تے درخت بھی کوئی نہیں رہے پہاڑ بھی کوئی نہیں رہے دریا بھی کوئی نہیں رہے کتھے گئے سارے کتھے گئے فرمایا اذا الشمس کبرت واذا النجوم انکدرت واذا الجبال سیرت وَإِذَا الْعِشَارُ عُطِّلَتْ وَإِذَا الْوُحُوشُ حُشِرَتْ وَإِذَا الْبِحَارُ سُجِّرَتْ وَإِذَا النُّفُوسُ زُوِّجَتْ وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ وَقَالَ تَعَالَى الأرض زلزالها وأخرجت الأرض وثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يرى ومن يعمل مثقال ذرة شرا يرى اللہ اکبر اللہ پہاڑ ریدہ ریدہ ہو گئے درخت سارے پٹے گئے آسمان دڑام کر کے زمین دے آ گیا زمین وچ دراڑا پہ گئیاں سمندرہ جگہ لگ گئیاں لہذا موسم تیرے آئی کوئی نہیں البتہ ہن موسم کیویں دائے میرے عمل جویں دینے ہومیں دا موسم ہے تواڈے عمل جویں دینے ہومیں دا موسم ہے جے چنگا موسم لینا ہے نا تے سن لے نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ قرآن پاک دیاں دو سورتاں نال پیار کردا ہے پیار دا معنی سمجھانا تے لاہوریاں نوں اوکھا ہی کوئی نہیں جانتے ہو نا پیار دا معنی کی ہے کہندا جی مینوں فلاں کڑی نال پیار ہو گیا ہے وہ کال نہ کرے مینوں سکون نہیں آندا وہ فون نہ کرے مینوں سکون نہیں آندا وہ نال گل نہ ہوے مینوں سکون نہیں آندا پیار دا معنی تے تسی بڑا سمجھدی ہو لیکن صرف پیار بدلنا ہے ٹیشن بدلنا ہے امداد بدلنا ہے پر میں جڑا بندہ قرآن دیاں دوواں سورتاں نال پیار کردا ہے پڑھدا نہیں سکون آندا نہیں تلاوت کردا نہیں قرار آندا نہیں انہاں
सूरतां दी जियारत करदा नहीं, अखां नूं ठंडक पहुंचदी नहीं, उन्हां सूरतां दे करीब जांदा नहीं, दिल नूं करार आंदा नहीं। पर मैं जिहड़ा कुरान दियां ना दोवां सूरतां नाल प्यार करदा है, महबूबा किहड़ियां किहड़ियां, पर मैं सूरतुल बकरा ते सूरह आले इमरान है जिहड़ा बंदा इन्हां नूं रोजाना पढ़दा है, कोई जरूरी नहीं कि एक दिन विच खत्म करना है, पढ़दा है एक रुकू पढ़ लिया, अगले दिन अगला पढ़ लिया, अगले दिन अगला पढ़ लिया, इंज प्यार करदा है, पढ़दा रहिंदा है, पढ़दा रहिंदा है। फरमाया कल कयामत दा दिन होएगा, अपनी कबर विचों निकलेगा ते दोवें सूरतां छतरी बन के दे सिर उत्ते साया कर देणगियां। दोवें सूरतां नाराए तकबीर हज़रत मौलाना कारी पिंडिया दी नियाबत का अल्लाह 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 अल्लाह। कुरान दियां दोवें सूरतां छतरी बन के आ जाणगियां, इहदे सिर ते आके साया कर देणगियां। लोग डुबदे पए ने, लोग पसीनियां च शराबूर हुंदे पए ने, लोग गर्क हुंदे पए ने, लोग पसीनियां च जुलसदे पए ने, और लोकां दी आत्मा रुली पई, इहनूं टेंशन ही कोई नहीं, इहनूं करार ही करार है, सुकून ही सुकून है। और जनाब जा रहे हैं बड़े आराम दे नाल, कुरान दियां सूरतां छतरी बन के आ गईयां ने, मौसम बड़ा प्यारा बन गया है, मौसम बड़ा सोहना बन गया है, इहदे उत्ते छां है, छां दी वजह तो टेंशन नहीं कोई, ना धुप लगदी पई है, ना परेशानी बनदी पई है, करार ही करार है, करार ही करार है, करार ही करार है। बरकत के दिए बरकत रब दे कुरान दिए, आमन ल कुरान दा कहना, और जे तू जन्नत विच घर लेना, और छाड़ी रस्म रवाज तमामी, कर नबी दे कबूल गुलामी, तैनू हूरां भी देण सलामी, पल सुन्नत वाला कहना, आमन ल कुरान दा कहना, और जे तू जन्नत विच घर लेना, और फिर चल खम के बैतुल्ला, तेरे माफ गुनाह कर अल्लाह, और फिर चल खम के बैतुल्ला, तेरे माफ गुनाह कर अल्लाह। ओ तेरा वक्त दा फड़ पल्ला, ओ तेरा वक्त दा फड़ पल्ला, ओ ते दर ते बैरो लेना, आमन ल कुरान दा कहना, ओ जे तू जन्नत विच घर लेना। अल्लाह अकबर अल्लाह। लो जी दूसरी मुश्किल भी हो गई तो दा हल भी हो गया, हुण तीसरी मुश्किल अल्लाह अकबर अल्लाह। क़यामत वाले दिन तीसरी मुश्किल केड़ी आने वाली है, असी सारे अपनी अपनी कबरां दे विचों निकलना है, ते हर बंदे दे कबर चों निकलण दा अंदाज वखरा वखरा है, हर बंदे दे कबर चों निकलण दा स्टाइल वखरा वखरा है। ए दो तीन अंदाज वेख लो, एक बंदा कबर चों बाहर आया किवें आया, फरमाया अल्लाह दा कुरान कहंदा है, व मन आरदा अन ज़िक्री फ़इन्ना लहू मईशतन दंका व नहशुरुहु यौमल क़ियामति आमा आमा आमा। फरमाया कई गंदे बंदे ऐसे ने जिन्ना दुनिया ते साडा जिक्र छड़ दिता है। जिक्र तो मुराद क्या है? जिक्र तो मुराद दुआ है। जिक्र तो मुराद क्या है? जिक्र तो मुराद सुबह शाम दे अज़कार ने। जिक्र तो मुराद क्या है? जिक्र तो मुराद कुरान पाक है। जिक्र तो मुराद क्या है? जिक्र तो मुराद नमाज है। सब तो बड़ा जिक्र नमाज है। अल्लाह फरमाते ने वाला जिक्रुल्लाह अकबर, नमाज सब तो बड़ा जिक्र है। फरमाया बमन आरदा अन जिक्री, जिहड़ा बंदा साडे जिक्र तो मुंह फेर लेगा, यानी जिहड़ा बंदा नमाज छड़ देगा, फजर नहीं पढ़दा, जोर नहीं पढ़दा, मगरब नहीं पढ़दा, इशा नहीं पढ़दा, नमाज ते नेड़े नहीं जांदा, नमाज नूं पढ़दा नहीं,
نماز نال پیار کردا نہیں نماز نال محبت کردا نہیں او بیلیو او دوستو او نوجوانو او بزرگو او نوجوان توجہ کرن جڑے جلسہ سننا آندے نے نماز پڑھن نہیں آندے او بندے توجہ کرن جڑے جلسہ سننا آندے نے نماز پڑھن نہیں آندے او بندے توجہ کرن جڑے رمضان تے مسیتی آندے نے تے اگے پیچھے نہیں آندے کوئی فائدہ نہیں تواڈے جلسیاں دا میرے کولوں لکھا لو میں لکھ کے دین نوں تیار ہاں جڑا بندہ نماز نہیں پڑھدا او مسجد بھی بنا دے اونوں ثواب کوئی نہیں جڑا بندہ نماز نہیں پڑھدا او لاکھ روپیہ مہینے دا مسجد نوں دے اونوں کوئی فائدہ نہیں جڑا بندہ نماز نہیں پڑھدا او قاری صاحب دی تنخواہ دے اونوں کوئی فائدہ نہیں جڑا بندہ نماز نہیں پڑھدا او پورے رمضان چ روزانہ افطاری کرواوے اونوں کوئی فائدہ نہیں کوئی فائدہ نہیں کوئی فائدہ نہیں فائدہ اس بندے میں جڑا نماز پڑھدا ہے جڑا بندہ نماز نال پیار کردا ہے ایک روز مومنوں تمہیں مرنا ضرور ہے پڑھتے رہو نماز یہ قول رسول ہے پڑھتے رکھو نماز تو چہرے پہ نور ہے پڑھتے نہیں نماز تو اپنا قصور ہے جس روز تخت پہ بیٹھے گا کبریا اس وقت کیا کرو گے تمہیں آئے گی حیا مارے شرم کے تم سر کو جھکاؤ گے جنت تو کیا ملے گی جہنم میں جاؤ گے ایک روز مومنوں تمہیں مرنا ضرور ہے فرمایا وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى فرمایا بے نماز بندہ جدو قبر چ اٹھے گا تے اٹھدیاں نال انیا کر دیتا جائے گا اندھا کر کے اٹھایا جائے گا بے نماز بندہ جو نماز نہیں پڑھتا وہ آنکھوں سے اندھا کیا جائے گا اللہ اکبر اللہ لہذا جڑا بے نماز بندہ اکھاں تو اندھا کر کے اٹھایا جائے گا اللہ ماشاءاللہ ماشاءاللہ یا علی جی خیریت سے ٹھیک ہے اللہ اکبر ادھر بڑا ویکھ دے جے میرے نے اللہ اکبر اللہ اکبر اللہ توجہ کرنا قدرات تیزی وقار ایک اور بندہ فرمایا بنا حشروہم یوم القیامت علی وجوہہم عمیان ہے بڑی گل توجہ علی وجوہہم عمیان وبکمن وصما مأواہم جہنم اللہ اکبر اللہ فرمایا کئی بد نصیبیں جدے ہون گے او قبر چ اٹھائے جان گے اٹھا دیا نال اکھاں تو اندھے کر دیتے جان گے زبان تو گونگے کر دیتے جان گے کنا تو بہرے کر دیتے جان گے لتا تانو سر ٹھانو کر دیتے جان گے قرآن دی ہے جی قرآن وَنَحْشُرُهُمْ يَوْمَ الْقِيَامَةِ عَلَى وُجُوهِهِمْ عُمْيًا وَبُكْمًا وَصُمًّا یہ قرآن ہے قرآن مفسرین نے لکھا ہے یہ وہ لوگ ہوں گے جو دنیا میں اللہ کے رسول کے ہر حکم کا الٹ کرتے تھے یہ ہر حکم دا الٹ کر دے سن اللہ قیامت وڑ دے نا الٹیاں کر دے گا نبی پاک نے فرمایا گانے نہ سنیا کرو یہ کہندا موسیقی روح دی غذا ہے نبی پاک نے فرمایا سود نہ کھایا کرو کہندا سود نہیں تے ملک نہیں چلدا علاقہ نہیں چلدا اللہ دے پیغمبر نے آکھیا اللہ اکبر بیبیاں ٹکھنیاں تو سلوار تھلے رکھن مرد اپنا تے بند تے رکھن ایتھے بیبیاں جناب ٹکھنے ننگے کر لینے تے بندیاں جناب ٹکھنیاں تے سلواراں کر لیاں نے الٹ کر دیتا ہے شریعت دا الٹ کر دیتا ہے شریعت دا فرمایا جڑے بندے شریعت دا الٹ کرنگے وہ قیامت بار دن قبر چو نکل دیا مال الٹے کر دیتے جان گے اے تے گندے بندے نے نا ایک چنگا بندہ انجدہ ہوئے گا فرمایا جڑا بندہ دنیا تے شریعت دے این مطابق عمل کرے گا عمل نال چوڑی پر لے گا
قبر چو نکل دیا نال انج میدان محشر چ جائے گا جویں بندہ ایک اکھ جھپکن دی دیر لگ دیے اکھ چپکن دے برابر میدان محشر چ جائے گا ٹینشن ہی کوئی نہیں اللہ اکبر تو جی 3 مشکلات تیناں دا حل ہو گیا چوتھی مشکل اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا میدان محشر دے اندر اسی سارے جدو پہنچ جانا ہے سارے اتھے کھڑے ہونا میں بھی کھڑے ہونا تسی بھی کھڑے ہونا ہے ہر بندے دا دل کرے گا میں چیئرمین بن جاواں کی بن جاواں بولو چیئرمین بننا جے کہ نہیں ہاتھ کھڑے کرو جنہیں جنہیں چیئرمین بننا ہے کئی بندے ڈرے پھر دینے بھی بھرے کی ہوئے گا اب میں تو اسی سارے بننا چیئرمین انشاءاللہ اوہ اتھے نہیں بننا اتھے بننا ہے چیئرمین دا معنی کیوں دا مین مینا والا تے چیئرمین کرسی والا یہی ہویا نا چیئرمین ایتھے دا نہیں اتھے دا ایتھے دے بندے ترلے ہی بڑے مار دینے کرسی پیچھے بائی ساڑھ رولنا پہندہ پاجی ایتھے دا بڑی اوکھی لب دیئے کرسی تے پھر کرسی لب دی بھی کہا دیئے کسے نو اینے پیسے دے کسے نو اینے دے کسے نو جناب کسے نو کہنا پہندہ تیری نالی پکی کراواں گا کسے نو تیرا گٹر پکا کراواں گا کسے نو کہنا بابا تم مر گیا تیری قبر پکی کراواں گا خرے کی پکا کرانا پہندہ ایتھے کرسی پیچھے تے کرسی کنی دیر وعد تو وعد 5 سال تے او مولانا محمد حسین شیخ پوری صاحب کو رحمت اللہ علیہ اور فرماندے ہیں سن بندہ بڑا کھپ کے کرسی لب تے پھر بندہ کرسی دے اتے بیٹھ جاندہ ہے تے کرسی جمپ مار دی آئے ہے نالے کم دیئے کرسی تے نالے جناب کرسی بندے نو زبانے حال نال کہیں دیئے گھبرائی نا میرا تیرا پیار پہ گیا ہے میرا تیرا پیار انجدہ ہے جی میں سسی تے پنو دا پیار ہے میرا تیرا پیار انجدہ جی میں ہیر تے رانجے دا پیار ہے میرا تیرا جوڑ انجدہ جی میں لالا تے مجنون دا جوڑے میں تیرے نال تے تو میرے نال میں تینوں نہیں چھڑ دا تو میں نوں نہ چھڑی میں پکیاں تیرے نالوں کر دیئے میں پکاں تیرے نال 5 سال تک انج گزر دینے تے 5 سالہ تو بعد کرسی مار دیئے ٹھڈا تھر ہو جائے او پیاؤں دا بندہ تے کرسی آفے چپئی کو مری ہوں دیئے تے نالے کہہ رہی ہوں دیئے تو جہاں کہیں بھی جائے میرا پیار یاد رکھنا ہے حضرات دی وقار دنیا دیاں چیئرمینیاں نے سانو نہیں چاہی دیاں بولو سانو نہیں چاہی دیاں ہاں سی چیئرمین بننا ہے ایتھے دے نہیں اتھے دے بننا ہے پکے بننا ہے پکے بننا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا آقا فرما دینے بروز قیامت اللہ پاک دارش پاک 8 فرشتیاں اٹھایا ہویا ہوئے گا اللہ پاک درش دے دانے پاسے حضرت ابراہیم علیہ السلام دی کرسی ہوئے گی تے دوسرے پاسے میری چیر ہوئے گی تے نبی پاک فرما دینے میری کرسی دے نیڑے میری مسند دے قریب اور بھی مسندہ لگیاں یان گیاں میری کرسی دے نیڑے اور بھی کرسیاں لگیاں یان گیاں اندازہ دے کرو اور کٹیاں کرسیاں چنگیاں جڑے انہیں کرسیاں تے بیٹھ جان گے وہ عرش تے بھی نیڑے ہو جان گے حضرت ابراہیم دے بھی نیڑے ہو جان گے آمینہ دے در یتیم دے بھی نیڑے ہو جان گے اللہ دا قرب کملی والے دا قرب خلیل اللہ دا قرب ملے گا کتنا لوگاں نو جڑے انہاں کرسیاں تے بین گے اور کرسیاں تے کون بین گے سونیاں ایتے بڑیاں چنگیاں کرسیاں ایتے بڑیاں عالی شان کرسیاں نے اینا تے کیڑے مقدرہ والے بین گے فرمایا سن لو تسی بھی سن لو اگر انہاں کرسیاں تے بینا جے اگر چیئرمین بننا جے پھر کیویں لبن گیاں کرسیاں محبوبہ اے جڑیاں تواڈے نیڑے لگیاں نے کرسیاں اینا تے کیویں بہ سکنے ہاں قیمت کی ہے ادا کی کرنا پائے گا فرمایا گل سن لو جڑا دنیا تے جتنے چنگی اخلاق دا مالک ہوئے گا اوڈا میرے قریب بیٹھا ہوئے گا اخلاق چنگا ہوئے اخلاق کس کا نام ہے انسان کی گفتار بھی اچھی ہو انسان کا کردار بھی اچھا ہو گفتار بھی چنگی تے کردار بھی گفتار تمراد بندے دا بولنا چنگا ہے یہ نہیں بھی بندہ انج بولے
بھی اگلا بندہ کبھی یار چپ ہی رہندا تے چنگا سی کئی بندے انجدے ہوندے نے کئی بندے بڑے ود نے بھائی ویکھن نوں بڑے مومن بڑے شریف بڑے چنگے بڑے جناب تے جدوں اللہ معاف کرے غصے چ بول دے نے پھر ویکھے نہیں جاندے ہے نا کاوڑ جدو چڑھ جاندی ہے پھر گفتار بدل جاندی ہے یلگار اندر پھر زبان چو گالاں کڑا گالاں کڑدا ہے پھر نہیں ویکھدا میں مولویاں پھر نہیں ویکھدا میں حافظاں پھر نہیں ویکھدا میں قاریاں پھر نہیں ویکھدا میں حاجیاں پھر نہیں ویکھدا میں نمازیاں بس جدو کبڑی جاندا ہے پھر گالاں تے گالاں کڑدا تے گال نال گال لڑن نہیں دیندا تے ویکھن والے بندے بیچارے ویکھدے ہی رہندے نے منہ والو میں تینوں مولوی سمجھدا سا اے تے چھڑا نکلیا ہے اے تے اتوں تو مولوی اے وچوں چھڑا ہے جیڑا دوویں پاسوں تکھا ہوندا ہے گفتار اچھی ہو انسان کی بولتا اچھا ہو بندہ اللہ اکبر اللہ اخلاق دا نام زبان چو جدو بولنا ہے مٹھا بولنا ہے سیدنا حضرت نس بیان کر دینے میں اللہ دے نبی دی 10 سال خدمت کی تھی نا 10 سالاں دے اندر کملی والے دی زبان جو کدی میں اوف بھی سنیا اب بولو سنیا جیسی اسی تے اللہ جاندا بندے تے بندے رہ گئے اسی تے جانوران بھی گالاں کڈن تو بعد نہیں اے کئی بندے جڑے کھوتی ریڑی چلاندے نے کھوتی ریڑی ایک تے بھی ظلم ہے نا کہ گدا گاڑی جڑی ہے کھوتی ریڑی تے بندے سامان بہتا لد دے نے اے بھی جانور تے ظلم ہے میں کئی جگہ تے ویکھیا بھی او ریڑی تے اتنا پار لد دیندے نے بھی او ریڑی انج چکی جاندی ہے تے جڑا گدا ہوندا نا او بیچارہ فلائنگ موڈ تے چلا جاندا ہے او تا لڑکیا ہوندا کری یہ ظلم نہیں تو اور کی انج نہیں کرنا انج نہیں کرنا اچھا ایک تو پھر ان دسو جانور بیچارہ گدا ہے کھوتا ہے وہ بھی آخر وہ بھی جان ہے لیکن یہ بھی وہ پہار لد لینا بہتا تے پھر وہ کو تریا نہیں جانا پھر انہوں ڈنڈیاں نال کٹنا تے نال زبان چو گندیاں گانا کرنا اے ویکھیا رونا عام بندے ویکھ ریڑی تے جا رہا روڑ پڑیا بازار پڑیا بیبیاں عورتاں ماما بہناں بیٹیاں جا رہی اینو کوئی پرواہ نہیں ہے جناب سٹی جاندا او دی کنڈ چ سوٹے تے نال گندیاں گالاں کڈی جاندا کینوں کھوتے نو کینوں گدے نو اچھا اے گدے نو گالاں کڈدا اے اگوں گدا اینو کڈدا بولو بولو پھر گدا کون ہویا پھر گدا کون ہویا اے بندہ ہو کے انہوں کڑدا ہے گدا ہو کے انہوں نہیں کڑدا ہے اے بندہ ہو کے دی زبان ایڈی لمبی ہے وہ گدا ہو کے ایڈی لمبی زبان نہیں اے بندہ ہو کے فوش بولتا ہے وہ گدا ہو کے فوش نہیں بولتا آپ اندازہ کر کے گدا کنوں کہنا چاہیے اللہ اکبر اللہ نبی پاک علیہ السلام دی خدمت کر دے رہے جناب انس 10 سال فرماندے نے انہاں 10 سالاں دے اندر کملی والے نے مینوں کدی اف بھی نہیں آکھیا انج بھی نہیں آکھیا انس کی کر دیتا نانا کدی اللہ دے پیغمبر نے انج بھی نہیں آکھیا صفت انج انس بیان کیتی ہے آقا دی میں سیوا 10 سال کیتی ہے آقا سنے شفقت کمال کیتی ہے ایک دی مینوں جڑ کے دبائی نہیں آقا جیا مدنی جیا جگ وچ آئی نہیں اور اللہ والو ایسا لاہوریا اللہ والو ایسا اخلاق پایا ہے صادق الامین سونے لقب پایا ہے انہوں بھی آقا سینے نال لایا ہے کہ جنہ کدے ہس کے بلایا ہی نہیں آقا جیا مدنی جیا جگ وچ آیا ہی نہیں اللہ اکبر اللہ توجہ کرنا درا لو جی اے ہو گئی جناب اے جناب چوتھی مشکل چودہ لو گیا پنجی مشکل سن لو
قیامت والے دن اللہ دے پیغمبر نے شفاعت کرنی ہے، اللہ دے نبی نے شکایت بھی کرنی ہے۔ میں تہاڈے کول پوچھنا، اسی بڑے گناہگار ہاں، بڑے خطا کار ہاں، بڑے سیاہکار ہاں، مواحد ضرور ہاں لیکن پھر بھی گناہگار ہاں، تے قیامت والے دن میری تہاڈی نبی پاک اللہ پاک دی عدالت دے اندر کر دین سفارش، دسو خا جنت لبے گی کہ نہیں؟ انشاءاللہ جنت وڑتے پئی انشاءاللہ جدو نبی پاک سفارش کر دیں۔ اچھا اسی گناہگار ہوئیے، خطاکار ہوئیے، سیاہکار ہوئیے، بدکار ہوئیے، نبی پاک سفارش کر دیں تے جنت لب جائے، تے جی اوہی پیغمبر شکایت لا دے پھر کی بنے گا؟ اوہی پیغمبر اگر اللہ پاک دی عدالت اندر شکایت کر دے پھر کی بنے گا؟ ادھر دیکھو، نبی پاک علیہ السلام لگے نے شکایت کر، شکایت ہو رہی ہے میری تیری، کیویں ہو رہی ہے؟ حضرت امدادہ لانا اے تہاڈے علاقے دا کی نام ہے؟ کوٹ شاہب جی، کوٹ شاہب جی، کوٹ شاہب جی اے تہاڈا علاقہ کوٹ شاہب دین دا، اس پورے علاقے جو پانی مک جائے، پانی دی ایک بوند نہ لبدی ہوے، ایک قطرہ پانی دا نہ لبدا ہے، پورے کوٹ شاہب وچ پانی کوئی نہیں، نہ پین واسطے کسے کم نہیں پانی کوئی نہیں۔ پتہ لگا جڑی مسجد، اس مسجد وچ ایک گلاس پانی دا پیا ہے، ایک بندہ نسدا نسدا دوڑدا منہ دا خشک گلا دا خشک، ہر جناب پیاس نال دا برا حال تے دوڑدا مسجد دے دروازے تے آیا ہے، تے جس بندے دے ہاتھ وچ پانی دا گلاس ہے او دے سامنے ہاتھ بن کے تے ترلا پا کے کہندا ہے مینوں پانی دے دیو قاری صاحب، پورے کوٹ شاہب دین وچ پانی نہیں لبدا پیا، میں تہاڈے کول نس کے تے بھج کے آیا وا، مینوں پانی پلا دیو، تے گو قاری صاحب کہن میں تینوں پانی نے پلانا، دس اس بندے دے دل تے کی گزرے گی، ہے نا؟ ہن اس مثال نو سامنے رکھ کے تے آؤ، میدان معاشر لگا ہویا ہے، میدان معاشر حضرات ذی وقار، سورج قریب ہے، سایہ کوئی نہیں، بندے مردے پینے پیاس نال، تے بندیاں نو پسینے آ رہے نے، بندے پسینے چکرک پیڑ بکیاں پہ کھاندے نے نا، ایسے عالم دے اندر ہر نبی دا بکرا بکرا دے پتر چپ کر جاؤ، ہر جناب نبی دا بکرا بکرا دے، ہر نبی دی امت دے کول جائے گی پانی پین واسطے، حضرت موسیٰ علیہ السلام دی امت انہاں دے کول، حضرت عیسیٰ علیہ السلام دی امت انہاں دے کول، ہر نبی دی امت نے جانا ہے اپنے اپنے نبی دی عزت دے، اسی سارے کملی والے منن والے ہاں، اسی سارے جانا ہے کملی والے دی عزت دے، اندازہ کرنا اگر تو اللہ دے پیغمبر دے عزت تے جاویں تے نبی پاک علیہ السلام عزت تے موجود ہون، اے اللہ دے پیغمبر عزت تے موجود نے، پانی بڑا پیارا ہے، کئی بندے بڑی دوروں لبدے کھپ دے بڑی مشکل نال پہنچے نے، پتہ لگا دے نبی پاک علیہ السلام دا انہاں دوڑا لا دتیاں نے، ناز پہنے تے میرے پیغمبر دے عہد دے قریب پہنچ گیا نے نا، تے دوروں عہد نظر آندا پیا پانی دا، جان دیو پیاس لگی ہوئی ہوے تے بندہ ٹھنڈے پانی نو ویکھ کے دوری بندے نو کچھ ہون لگ پیندا ہے، انہاں دوروں ویکھیا نبی پاک دا حوض ہے، حوض دا پانی ٹھنڈا بڑا، حوض دا پانی میٹھا بڑا، حوض دا پانی جناب سفید بڑا، ٹھنڈا ایڈا ہے کہ برف تو زیادہ، سفید ایڈا ہے کہ دودھ تو زیادہ، میٹھا ایڈا ہے کہ شہد تو زیادہ، اے بندے قریب پہنچے نے تے ترلا مار کے کہندے نے سونیا بڑی دوروں آیا سن، چھتی چھتی پانی پیا دے، اللہ دے نبی پانی پیان لگے نے تے یکدم انہاں دے درمیان تے کملی والے دے درمیان پردہ کر دیتا گیا ہے، تے اللہ دے نبی فرماندے نے فرشتوں پراں ہو جاؤ نا، اے میرے پیارے نے میں انہوں پانی پلا دے ماں، تے فرشتے کہن گے نہیں سنیا، اے ہے تے تہاڈی امت دے نے، پر اے تہاڈی امت دے او لوگ نے جنہاں دنیا تے رہ کے تہاڈا دین بدل دیتا، جنہاں دنیا تے تہاڈے دین اندر تبدیلیاں کر دتیاں، تے نبی پاک کو کہن گے، آقا فرمان گے سو ایسے کہہ دے سحقن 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 لمن غیر آبادی، دفع ہو جاؤ میری آنکھوں تو دور ہو جاؤ، میری نظرات تو دور ہو جاؤ، میری نظرات تو اوجل کر دے، اللہ
اللہ سونیا انہاں نوں میری نظراں تو دور کر دے پانی پیانا تے دور دی گل ہے میں نہ ول ویکھنا بھی پسند نہیں کردا لاہوریا کدی سوچ اس گل نوں جس کملی والے دا مکھڑا ویکھن نوں پے ترسنے جس کملی والے دا چہرہ تے زیارت کرن نوں پے ترسنے اس نبی دے عہد تے جے پہنچ گئے تے کملی والے نے کہہ دی تینوں میرے تو پرا کر دیو گناہ کیے قصور کیے قصور وے کلمن غیر آبادی میرے نبی تو بعد دینوں بدل دیتا میرا کوئی اختلاف نہیں میرے بریلوی بھائیاں نال میرا کوئی اختلاف نہیں میرے دیوبندی بھائیاں نال میرا کوئی اختلاف نہیں شیعہ دے نال میں تے ہاتھ بن کے پیغام محبت پیش کرنا چاہنا وا 1400 سال پہلے میرے نبی جڑا دین دے کے گئے او دے وچ ددو بدل نہ کرو او دے وچ وعدہ بھی نہ کرو تے گھاٹا بھی نہ کرو اے نہ کو کہے کہ میں بھابیاں دی گل پیا کرنا وا بھابی کی حیثیت رکھدا ہے میں گل کملی والی دی کردا پیا وا میرے نبی جتھے بٹھا گئے اوتھے بیٹھ جا جتھے لگا گئے اوتھے لگ جا جتھوں ڈک گئے اوتھوں رک جا جتھے چلا گئے اوتھے چل پا جو کملی والے کہندے گئے نے اوویں کردا جا انج کرنا تیرا کم ہے ہاں دے کوثر تو محبوب دے گورے گورے ہتھاں تے تینوں پانی پلانا اللہ دا کم ہے اللہ دین نہ بدلی میرے نبی دی شریعت نہ بدلی میرے نبی دا طریقہ نہ بدلی یہ شکایت ہے ایک اور شکایت ہے نبی پاک اللہ دی عدالت اندر لگان کی شکایت قرآن تے لکھی فرمایا وقال الرسول یا ربی ان قوم اتخذوا ھذا القرآن مہجورا اللہ سونیا پوچھس میری قوم دے کولوں جنہاں قرآن نو چھڈ دتا مہجورا قرآن نو چھڑ دیتا میں تانوں یہ نہیں کہندا بھی تسی قرآن نو چھڑیا ہے میں صرف تہاڈے کول اینا پوچھنا ہے کہ اج قرآن پاک دی تلاوت کنے کنے کیتی ہے پویں زبانی کیتی یا مصحف تو ویکھ کے کیتی اج قرآن پاک دی تلاوت کنے کیتی ماشاءاللہ